میں ہانڈی بنان لگی سی تے نا پتہ چلیا مہمان آ رہے، اللہ پاک دی رحمت آ رہی اے۔ اس کر کے ہن ہانڈی جیہڑی میں ٹھہر کے بناؤں گی۔ تے ہن اسی مہماناں دا انتظار کر رہے آں۔ چارپائیاں وغیرہ وی ڈاہ دتیاں تے جنت گل نوں جیہڑا اے نا بونسر دے وچ پا دتا۔ ہن جی نا مہماناں دے آن توں پہلے نا مہماناں دے کھان پین دا انتظام کردے آں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، مہمان آ گئے جی ساڈے، مہمان آ گئے باہر۔ آ جا، آ جا۔ لو جی، ماشاءاللہ، مہمان پہنچ گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ میں جی گھرے آیا آں، شیشے تے دیکھو تہانوں بارش دے قطرے نظر آ رہے ہونے۔ ایتھے بارش ہو ہی نہیں رہی۔ شہر گیا نا میں۔ کن من لگی ہوئی آ۔ کن من لگی، ہلکی پھلکی آ، ساری زمین سکی آ، دیکھ۔ میں ایسے کر کے جھاڑو پانی چھمکایا نہیں۔ شہر دے وچ اینی تیز بارش ہوئی اے نا، اینی تیز میں تینوں دس نہیں سکدا۔ لیکن ایتھے بلیو کر، یقین کر، بارش ہی کوئی نہیں۔ سچی ہوئی؟ میں دوڑ کے گھرے آیا، میں کہیا بارش بورش ہو رہی، چیزاں باہر پئیاں ہونیاں۔ میں اوتھے اندر بیٹھا سی نا دکان دے، تے موٹر سائیکل دیکھنی، رنگیلی بھج گئی سی، آہ ٹینکی تے وی ہیگے، آہ سیٹ تے میں بیٹھ کے آیا، سک گئی۔ نہیں، اوتھے بارش واقعی بڑی ہوئی شہر چ۔ جھاڑو لا رہی ایں؟ لا لا، لا لا، تاکہ صاف ستھرا ہو جائے۔ ایہہ وی صاف کر لینا سی اکے واری۔ ادھروں پھیر لیا، ادھروں پھیر لیا۔ سارا کچھ۔ پھیر لیا۔ آہ حصہ ہی پھیر لیا۔ ہن صرف اتنا حصہ۔ ہاں، کر لا، کر لا، فیر ایہہ وی کچرا وی چک لویں۔ کچن رہندا ساڈا۔ آہ لے۔ کچن دا ویسے وی نا، بارشاں رک جاندیاں نا، تے فیر کم ہونا، کیونکہ باقی کچن دے وچ بارش وچ کم کتھے ہونا؟ بہت کھلارا، اوہنوں ترتیب نال آپاں چیزاں جوڑی۔ نہیں، ایہہ کچن صاف کر دینا آپاں۔ نیٹ کلین ہو جائے۔ نیٹ کلین کر دینا۔ مقدس نے مشین لا دتی اے، اتوں موسم خراب اے تے کن من وی ہو رہی اے۔ مقدس، باہر بارش شروع ہو گئی، توں ایہہ باہر مشین لا دتی، چارپائی، کپڑے وی ایتھے رکھ دتے، اللہ دی بندیے۔ ایہہ دیکھو جی، زمین تے تاں نظر نہیں آ رہی، کچی ہیگی۔ ایہہ ایتھے فرش ایتھے نظر آ رہی۔ باہر بارش شروع ہو گئی، مشین وی لگی، آہ دیکھ، چارپائی وی باہر پئی، سارا کچھ باہر رکھیا ہویا۔ ہن کپڑے دھوویں گی کہ بارش ہلکی ہوئی سی تے رک گئی سی، میں تاں مشین لا لئی۔ میں کہیا چلو۔ تینوں جدوں میں دسیا کہ مقدس شہر بارش ہو رہی اے تے ایتھے وی ہو سکدی، توں فیر وی مشین لا لئی۔ چلو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، جنت گل واکر دے وچ چلی گئی۔ بونسر۔ جنت گل، جنت گل، یہ کیا ہے؟ یہ بونسر ہے یا واکر ہے؟ بتاؤ۔ ہیں جنت گل؟ دادی پوتی بیٹھے رل مل کے۔ اور رومال امی جنت دا تھلے گر جانا جے۔ جنت دا رومال ایتھے سائیڈ تے رکھو۔ ہاں، ایتھے رکھ لو۔ کپڑے دھو لئے مقدس نے سارے؟ مقدس گئی کتھے؟ مقدس کدھر رہ گئی؟ اچھا، جنت دے کپڑے رکھ رہی ایں۔ آ جا باہر۔ 4 دن ہو گئے، تاں غصہ لائی نہیں۔ روٹی بنا کے نا فیر میں ہانڈی تیار کروں گی۔ اماں جی نے کہیا کہ نا مینوں بھکھ بہت زیادہ لگی اے تے نا روٹی بنا کے مینوں دے دے۔ تے فیر میں نا تھوڑا جیہا سالن پیا، میں اوہدے نال روٹی کھا لینی تے باقی سالن میں بعد چ بنا لوں۔ الحمدللہ جی، کپڑے شپڑے تے میں سارے نا دھو لئے سیگے تے ہن نا میں ہانڈی بنان لگی سی تے نا پتہ چلیا مہمان آ رہے، اللہ پاک دی رحمت آ رہی اے۔ اس کر کے ہن ہانڈی جیہڑی میں ٹھہر کے بناؤں گی تے ہن اسی مہماناں دا انتظار کر رہے آں۔ چارپائیاں وغیرہ وی ڈاہ دتیاں تے جنت گل نوں جیہڑا اے نا بونسر دے وچ پا دتا۔ نال نال کولر پنکھا وی لگا دتا تاکہ ٹھنڈی ہوا آئے گی نا تے مہمان ٹھنڈی ہوا تے۔ ہاں جی، نا مہماناں دے آن توں پہلے نا مہماناں دے کھان پین دا انتظام کردے آں۔ ماشاءاللہ جی، مہماناں دی ہن کال آئی جی، اللہ والے چوک وچ پہنچ گئے۔ مقدس، آ جنت گل وی سوں گئی اے تے مہمان وی قریب پہنچ گئے۔ اللہ والے چوک وچ آ گئے۔ آ جا۔ گلاس گلوس مقدس نے رکھ دتے۔ تے ماشاءاللہ جنت گل جی اج روئی اے واہوا سارا، تے ہن ستی اے۔ جیسا ٹھنڈی ہوا لگی اے نا، اندر ہیگا سی اج حبس امی، جیہدی وجہ توں ایہہ روئی اے واہوا ساری۔ تے کولر ہن باہر کڈھ کے لایا نا، تے ٹھنڈی ہوا لگ رہی سی، تے ہن جیہڑا اے نا سوں گئی اے۔ مکھیاں امی ایہہ ساون بھادوں دے وچ ہونیاں ہی ہونیاں، جنا مرضی دوائیاں اندر چھڑک لو، جو مرضی کر لو، کیونکہ ساون بھادوں دے وچ تے اک حبس نہیں ختم ہوندا جی، تے نہ ہی مکھیاں ختم ہوندیاں، دو چیزاں۔ الحمدللہ جی، مہماناں دا انتظام جیہڑا کر لیا۔ تے جیہڑی ٹوکری تہانوں دسیا سی نا، اس طریقے نال چیزاں سجا کے تے رکھ سکدے ہاں۔ تے ایہہ ٹوکری جیہڑی نا سانوں گفٹ آئی سی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، مہمان آ گئے جی ساڈے، مہمان آ گئے باہر۔ آ جا، آ جا۔ لو جی، ماشاءاللہ، مہمان پہنچ گئے۔ روز تسی پچھدے سی بھئی کی حال چال طبیعت دا۔ لو جی، مہماناں نے جی جان دی تیاری کر لئی، کیونکہ بھائی ہوراں نے وی جانا۔ ایتھوں ہو کے ہن بھائی ہوراں لے چلدے آں۔ کداں، گڈی چینج کر لئی؟ ایہہ تاں پہلوں ہی ہیگی اے۔ اچھا، اوہ بلیک کتھے گئی؟ پہلے بلیک وی سی۔ بلیک سیل ہو گئی، اوہدی جگہ تے ہور ہیگی، ایہہ تاں پہلوں وی ہیگی اے۔ اچھا، اچھا، ایہہ پہلوں دی، ہاں سچ، ایہہ پہلے وی ہے سی۔ پہلے وی سی، ہاں۔ اوہ بلیک چینج کر کے ہونڈا ریوون آ گئی اوہدی جگہ تے۔ ہونڈا؟ ریوون۔ ہونڈا ریوون، گڈ۔ آ گئی۔ میرے ابو کے پاس ہے، کیا ہاتھ میں کھڑی ہے؟ اچھا، ادھر ہاتھ میں گاڑی کھڑی ہے؟ اچھا، کہہ رہا میرے ابو کے پاس ہے، وہ بھی ہاتھ میں کھڑی ہے۔ ماشاءاللہ جی، مہمان آئے سی نا، تے ہن بڑے بھائی ول گئے آ، تے اسی وی ہن ادھر ہی چلے آں۔ چل، چل، چل۔ ابو آ پھڑ، میں سکوٹر کڈھاں باہر۔ الحمدللہ جی، ہن اسی گھر آ گئے آں تے مہمان وی چلے گئے اپنے گھر تے ہن بھائی ہوناں نال اسی ادھر آ گئے سی۔ تے ہن آئے آں نا تے کہ اتھے گرمی، دوسرا مچھر جیہڑے نا بہت زیادہ ہو گئے نا، تریل ڈگدی اے۔ جنت واسطے وی نہیں صحیح، نہ اماں جی واسطے صحیح اے۔ اس کر کے نا ہن اسی اندر نا کولر پنکھا اتھے لگایا وا، پر کولر پنکھے دا منہ جیہڑا نا اندر نہیں کیتا ہیگا، باہر کیتا وا، تاکہ یعنی کہ نا کمرے چ جیہڑا واسطے ہیٹ آ نا، اوہ باہر نکل جاؤگی نا، فیر کمرہ ٹھنڈا ہو جاؤ، فیر اندر سوواں گے تے باہر تے نہیں سون دا ہیگا۔ تے اج جیہڑی نا بڑی پریشانی بن گئی سی کہ جیہڑے کمرے دے وچ چارپائی نا وچھائی ہوئی تے اپر میٹرس وچھایا تے اوتھے میں درمیان دے وچ نا چارپائی دے اتے گدے تے نا پا دتی تے میں نا جنت دے نا کپڑے استری کرن لگی۔ جدوں ہی کپڑے استری کرن لگی آں، اودوں ہی پتہ چلیا جدوں جنت اتھے فرش تے گر گئی اور گری وی نا، نک تے آ جیہڑا متھا جیہڑا بالکل فرش تے لگیا۔ تے اینا شکر اے کہ اللہ پاک نے بچا لیا وا، پر میرا جسم اتنا کمبن لگ گیا سی نا کہ میں ڈر گئی، اینا زیادہ ڈر گئی۔ ہوا وی ماشاءاللہ چلی ہوئی اے تے کپڑے وی جیہڑے نا سک ہی جان گے، کیونکہ جنی ہوا چلن ڈئی اے۔ تے فیر وی نا کہ مشین دے وچ ہلے میرا اک سوٹ پیا وا دھون والا، تے اوہ ہن بس ہن اوہ وی دھو کے مشین صاف کر کے کھڑی کر کے فیر سون دی تیاری کراں گے، کیونکہ نا فیر مشین چ اگر پانی رہ جاندا نا تے مشین خراب ہو جاندی اے۔ تے ماشاءاللہ جی کھانا جیہڑا نا الحمدللہ اسی کھانا کھا کے آ گئے سی ادھروں ہی۔ تے ہن جیہڑا نا صرف کپڑیاں دا کم رہ گیا، اوہ کر لئیے تے باقی چارپائیاں سارا کجھ اندر رکھاں گے۔ اماں جی واسطے نا کھانا نال ہی اسی لے آئے سی تے ہن اماں جی کھانا کھان گے تے باقی جیہڑا اسی کم شم کر کے تے اس توں بعد فیر سون دی تیاری۔ الحمدللہ جی، جیہڑا اک سوٹ رہندا سی نا، اوہنوں مشین لگائی سی تے ہن اوہ وی دھپ گیا وا تے اس توں بعد پانی چ کڈھ کے بس تے کھول کے تے اس توں بعد سون دی تیاری کردے۔ اسے دے نال جی اج دے ولاگ دا اتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔